السلام علیکم ویورز، میں تہاڈا اپنا عاطف احید دیسی ولاگز دے نال۔ اج اسی لوکاں کول مختلف رائے لواں گے، دیہات دے لوک نیں تے الیکشن نزدیک۔ اج اسی لوکاں کول انہاں دی رائے لواں گے کہ او کدے کدے ووٹ پاؤنا چاہندے نیں، انہاں دا کے مائنڈ ہے، کے ذہن ہے کہ کتھے کتھے انہاں ووٹ پاؤنا چاہندے نیں۔ تے انشاءاللہ اسی مختلف لوکاں نال انٹرویو کراں گے۔ تے جتھے ساڈا مطلب حافظ عبداللہ صاحب موجود نیں، انہاں دی رائے لینا ہے کہ انہاں ووٹ کس نوں دین گے۔ جی حافظ صاحب، کس نوں ووٹ دین گے؟ جس طرح ضمیر تسلیم کرے گا موقع دے اتے۔ ماشاءاللہ، ویری گڈ۔ انہاں دا مننا ہے کہ جتھے ساڈا دل کرے گا، ساڈا ضمیر چاہے گا، جس نوں اسی مطلب کہ دل ایکسپٹ کرے گا، اسی اس نوں ووٹ دیاں گے۔ انہاں دی رائے ماشاءاللہ بڑی اچھی رائے ہے۔ تے دل دی مننی چاہیدی، جتھے دل چاہے اتھے ووٹ دینا چاہیدا ہے۔ بہت مہربانی، بہت۔ ٹھیک ہے، مہربانی۔ ساڈے نال اس وقت موجود نیں ملک سلمان صاحب، ایہہ چھوٹے بھائی نیں۔ جی ملک صاحب، کس نوں ووٹ پاؤ گے؟ پہلی وی گل ایہہ بھائی عاطف صاحب، جی، کہ ضمیر دی گل ہوندی اے، اپنا اپنا بندے دا ضمیر ہی کم کریندا، جتھے او مطلب چنگا تسلیم کرے، او اتھے دیوے۔ جی، او بالکل۔ ہر کسے نوں اپنی مطلب چھوٹ ہے۔ بالکل۔ ایہہ کہ زبردستی جبراً ووٹ نہیں دتا جاندا کسے نوں۔ بالکل اس طرح جی، ووٹ تے لہذا جیہڑا نا ایہہ ووٹ اک امانت ہوندی ہے، تے لہذا جیہڑی امانت ہوندی ہے نا، تے ایہہ بڑی امانت کسے دی ویکھ لو کہ ساڈے حضور پاک صلی اللہ علیہ وسلم امانت اپنی مطلب یہودیاں دی، عیسائیاں دی کس طرح کر کے رکھدے ہن۔ بالکل، بالکل۔ تے مطلب انہاں ہی آکھیا امانت و صادقین، انہاں ہی آکھیا۔ بالکل، بالکل۔ تے لہذا جیہڑی ایہہ نا، ایہہ اک امانت ہے، تے ایہہ بڑی اچھے دل نال تے مطلب اپنی ضمیر نال دیونا چاہیدا ووٹ۔ تے ایہہ نہیں کہ بھائی مطلب کسے دی کہ اوہنوں چنگا سمجھ لوے، ہک نوں تے آکھ بھائی اوہی چنگا، بس اس نوں دیونا، ہور کسے نوں نہیں دیونا۔ لہذا ایہہ کہ اپنے ضمیر دا، دل دا ہونی چاہیدی، خیالات ہونا چاہیدا۔ بالکل، مہربانی۔ اچھا تہاڈی رائے ہے، اللہ پاک تہانوں خوش رکھے۔ مہربانی۔ جی ویورز، ساڈے نال اس وقت موجود نیں چاچا اللہ بخش صاحب، تے انہاں دے کول پچھنا، انہاں دی رائے لینا کہ انہاں کس نوں ووٹ دین گے۔ جی چاچا جی، کس نوں ووٹ دیو گے؟ ووٹ اک ملک دی اور پورے پاکستان دا ایہہ اک امان ہے۔ جی بالکل۔ اور اساں اپنی طرفوں کوشش کر رہے ہاں کہ بھئی ایہہ ووٹ جیہڑا ہے حق دا، ایہہ اساں مسلم لیگ نوں پا۔ ٹھیک ہے، صحیح۔ چلو ماشاءاللہ۔ چاچے ہوراں کہنا کہ نہ مسلم لیگ نوں پان گے، نون نوں پان گے یا جیہڑی پارٹی نوں پان، لیکن انہاں اپنا جیہڑا حق ہے او ادا کرن گے انشاءاللہ۔ تے بالکل، ضرور۔ ماشاءاللہ، انشاءاللہ۔ اک امانت ہے، دینی چاہیدی، جیہڑی اسے خیانت نہیں کرنی چاہیدی۔ تے ماشاءاللہ اللہ پاک تہانوں خوش رکھے۔ اگے اسی ولاگ جاری رکھنا، ہور لوکاں نال انٹرویو کرنے آں۔ تے بہت شکریہ۔ ٹھیک، مہربانی۔ اچھا، ساڈے نال دو بزرگ موجود نیں جی، تے تسی دیکھ سکدے ہو بڑے دیسی ماحول وچ کھلوتے نیں۔ انہاں دے کولوں پچھنا کہ انہاں دی کے رائے ہے بزرگاں دی کہ کینوں ووٹ دین گے۔ جی بزرگ صاحب، دسو کس نوں ووٹ دیو گے؟ ووٹ توں بعد ہن گل کیتی نو۔ جی جی۔ ایہہ جیہڑا ووٹ ہوندا نا، اس جگہ وچ حساب ہوندا، ایہہ چور کم ہے۔ جی بالکل۔ ایہہ گل۔ ایہہ گل ہے۔ ایہہ ہن 1000 بندہ میرے کول آسی، میں آکھساں ووٹ کئیاں دیونے، کئیاں دیونے، غلط گل وڈی ایہہ ہے۔ جی ہاں، ایہہ گل ہے۔ جتھے دیونا ہوندا، اتھاں ہی دیونا ہوندا ہے۔ جی جی، بالکل۔ تے کون تاں میرے پتر پتہ تاں ہویا ساڈا بھائی، ہن جیہڑا کوئی ساڈا جال وچ کھلا۔ جی ہاں، ایہہ گل ہے۔ گل ایمان دی کرے اساں، ہن غلط گل جیہڑی کردی۔ جی ہاں، ایہہ گل ہے۔ او ہن سارا ساڈا جیہڑا نظام اس بنایا، ساڈا خیال تے ہی او۔ سدھی تے ایمان دی چنگے بنے ہو کے آئے جی۔ ہن کوڑ ملک بنے دا۔ جی، ساڈے نال اک ہور انسان موجود نیں، اسی انہاں دے کولوں پچھنا کہ ایہہ ووٹ کنہاں دین گے۔ جی سر، کس نوں ووٹ پاؤ گے؟ پی ٹی I نوں انشاءاللہ۔ پی ٹی I نوں؟ P T I. اچھا، او کے موقف ہے، کیوں ووٹ پانا چاہندے پی ٹی I نوں؟ بس پہلے تاں تھک گیا، بار بار واری واری لے رہے نیں اپنی، کدی کوئی آ جاندا، کوئی پی ٹی I آ جائے، پیپلز پارٹی آ جاندی، کدی نون لیگ آ جاندی۔ ملک دے مفاد دے خاطر ووٹ پانا جیہڑا ملک واسطے اچھا ہووے۔ ماشاءاللہ۔ ملک توں بغیر، مفاد توں بغیر کوئی نہیں چلنا۔ انہاں دا مننا ایہہ ہے کہ اسی جس نوں ووٹ پاواں گے، پی ٹی I نوں پاواں گے، نون لیگ پاواں گے، اسی ملک دے مفاد واسطے پاواں گے، جیہڑا ملک واسطے اچھا ہوئے گا، اسی اس نوں ووٹ دینا۔ تے ماشاءاللہ بڑی اچھی گل کیتی انہاں نے، اللہ پاک انہاں خوش رکھے، بہت مہربانی، اللہ پاک خوش رکھے۔ جی ویورز، ساڈے نال دو بندے ہور موجود نیں، انہاں دے کول پچھنا کہ ووٹ کس نوں دین گے۔ سر، کس نوں ووٹ پاؤ گے؟ شیر۔ اور تسی؟ اسی شیر دے پروگرام۔ انہاں دا موقف ہے کہ اسی شیر نوں ووٹ دیاں گے۔ تہاڈی کی وجہ شیر نوں ووٹ پاؤن دی، کی موقف ہے، تھوڑا دسو۔ بس ساڈا جیہڑا بندہ شیر تے کھلوتا ہی بہت اچھا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ اور تہاڈا؟ ویورز، انہاں دا مننا کہ اسی شیر نوں ووٹ دیاں گے، مسلم لیگ نون نوں۔ تے ہر بندے دا اپنا حق ہوندا، ووٹ امانت دینا چاہیدا۔ تے انہاں دا مننا کہ اسی شیر نوں ووٹ دیاں۔ بہت شکریہ۔